امام احمد بن حنبل نا بہت بڑے چوٹی دے عالم دین نے حضرات امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی ایک دن سفر طے کر رہے حضرات رات دا ٹائم میں عشاء پڑھ کے فارغ ہوئے تے مسجد دے اندر داخل ہون لگے کہ میں مسافر مسجد اندر آرام کر لواں تے مسجد دا جڑا خادم آندا ہے مولانا کتھوں آئے ہو مسافر ہو جی مسافر تے ذرا باہر تشریف لے جاؤ مسجد نو اسی تالا لاؤنا ہے ایتھے رات رہن دی اجازت اتھے رات رہن دی اجازت نہیں امام صاحب فرماندے یار میں مسافر ہوں تو باہر تالا لانا تے لا دے میں اندر آرام کرنا فجر ٹائم آ کے میں نو اٹھا لیں وہ آندا نا میں نو اجازت کوئی نہیں ساڈا فیصلہ ہویا تالا میں لاؤنا تے باہر نکل حضرات اس مہمان نو باہر کڈدا پیا ایک نان بائی حضرات جن نان دا روٹیاں دا تندور لایا ہے یہ بندہ کولوں گزردا پیا نے منظر ویکھیا کہ ایک مسافر رائی انہوں حضرات مسجد دا خادم کہی جاندہ کہ تشریف لے جاؤ ایتھے رات رہن دی اجازت نہیں اس تندور والے ماڑے غریب بندے نے کہ یا مہمانوں مسجد نو ایتھے رہن دیو انہوں تالا لان دیو چھوڑ دیو میرے نال چلو میں اپنے گھرے لے جاؤں آج رات تو سب میرے مہمان بن جاؤ میں تو انہوں کھانے کھلاؤں تو اٹھے قیام تیرے حیث دا انتظام کرا حضرات انہوں لے کے اپنے گھرے چلا گیا بستر پہ چھا دیتا ہے صبح سہری دا ٹائم ہے سرگی دا ٹائم ہے او نان بھائی روٹیاں دا جنہیں تندور لایا ہے نان والا تندور لایا ہے حضراتوں نے آٹا گننا شروع کر دیتا نالے آٹا گن رہا تے اچھی کہی جاندہ ہے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم استغفر اللہ آٹا گن دے تے استغفر اللہ حضرات نان تیار کر دے تے استغفر اللہ امام صاحب دیاں نظرہ پہیوں بار بار اللہ پاک کو معافیاں طلب کری جاندہ ہے استغفار کری جاندہ ہے امام صاحب آندے نے بھائی اتنا زیادہ استغفار کری جاندہ ہے کیا تینو استغفار کرن دا کوئی فائدہ بھی ہویا ہے یا کوئی نہ اے آندے مسافرو جدوں دا میں استغفار شروع کیتا رب نے بہاراں لا دتیاں نے قرضے اتر گئے نے کاروبار اندر برکتاں جو میں رب کو منگے آئے جیڑی میں دعا کیتی ہے اللہ پاک نے ہر میری دعا قبول کر لی ہے میں استغفار کرنا اللہ پاک کو جو منگا میرا رب میں نو دے دیندہ دعاواں ساریاں قبول نے ایک دعا باقی رہ گئی ہے تے تسی مسافر ہو تساں بھی دعا کرو او دعا اللہ میری پوری کر دے وے امام صاحب آندے نے کیڑی دعا آندہ بڑے عرصے دی دل دی خواہشیں چوٹی دے عالم دین وقت محدث امام احمد بن حنبل ملاقات کرنا چاہنا اے میرے دل دیاں حسرتاں تے دعاواں نے آج تک کہ دعا قبول نہیں ہوئی امام صاحب دی گل سن کے حیران ہو گئے فرمایا کیا تو جاننا ہے امام صاحب نو جاننا ہے آندہ جی ساری دنیا جان دیئے اس امام والا کون نہیں جاندہ جنہوں 3 بادشاہاں نے درے تے کوڑے مارے نے کیوں بادشاہ دے نے امام کہہ دے قرآن مخلوق ہے بادشاہاں نو امام آندہ ان کمیوں قرآن مخلوق نہیں ہے رب دی کلام ہے اے رب دی کلام ہے اے رب دی کلام ہے اے جرم تے خطا تے غلطی ہے وہ نہ اتنا مارے ہیں اتنے بڑے بڑے درے محدثین آندے نے اگر درہ کسے بہت بڑے اونٹ ہاتھی نو ایک درہ بج جائے ہاتھی اپنے پیرہ تے زمین تے کھلو نہ سکے حضراتوں نہ دریاں نال امام نو ماریا گیا اے آندہ جی استغفار کر دیاں جنیاں دعاواں کی دیاں وہ ساریاں قبول ہو گئیاں کوئی دل دی حسرتیں حدیث دی خدمت کرنے والا امام احمد بن حنبل نو ملنا چاہنا ہوا امام صاحب دیاں گلنا سن کے اکھاں گلیاں ہو پئیاں آندے نے ویریا اٹھ کے کھڑا ہو تے جفی پا لے اے دعا بھی رب نے تیری قبول کر لیا امام احمد بن حنبل میں
فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا معافیاں منگ لو استغفار کر لو اللہ دل دیاں مراداں پوریاں کرے گا اللہ دل دیاں آساں پوریاں کر دے گا حضرات میری طرف ویکھیا جے تیان کرے جے اور کہہ دیا کرو معافیاں دے کلمج پھر اللہ سونیا گل تینوں پسند ٹیرے اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں اوندے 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 ہو گئی میں توں دیر اللہ سونیا معافیاں دے کلمج پھیرے اللہ سونیا امام ابن قدامہ اپنے ماضی دا واقعہ لکھ دینے بڑے گناہگار نے شرابی حسرات کیڑا گناہ جیڑا موجود نہیں ہونا دے اندر ایک رات نو ستے تے خواب آئی توجہ ہے امام ابن قدامہ کرات ستے لیٹے ہوئے نے خواب آئی تے خواب دے اندر بیندے کینے حضرات میری طرف دیکھنا دو بڑے بڑے اژدہا سانپ بڑے خطرناک اژدہا اس امام ابن قدامہ دے پیچھے انہوں ڈنگ مارن دی تے کھان دی کوشش کر دے یہ خواب بیندہ پیا اٹھ کے امام صاحب دوڑ پینے تے دوڑ دیاں بہت بڑی پہاڑی تے چڑھ گئے دوڑ دے جا رہے پہاڑی تے چڑھ گئے ادھر اژدہا پیچھے نے سامنے آگی آگ دا دریا نظر آ رہے ہیں امام صاحب آندے نے جو رک گیا اژدہا کھا جان گے اگے چلا گیا آگ دے اندر چل جاواں گا جاواں تے کدھر جاواں اے دائیں بیندے تے بائیں بیندے دو آدمی نظر آئے امام صاحب نے آواز ماری اے نوجوانوں کون ہو تساں میری مدد کرو میں پریشان ہاں اژدہا مینوں کھانا چاہندے ادھر آگی آگے انہاں اژدہاواں کول مینوں بچا لو کون ہو وہ دو بندے بول کے آندے نے امام جی گل سن لو اسی تیری مدد نہیں کر سکتے اسی کمزور ہاں امام صاحب فرماندے کون ہو تساں تے کادیاں کمزوریاں آندے نے اسی تیری زندگی دے نیک اعمالاں جڑا تو سستی تے کہلی دے نال کردہ رہے ہیں کمزور ہیں اساں تیری مدد نہیں کر سکتے اے جڑے تیرے پیچھے دو اژدہا نے اے تیری زندگی دے پاپ تے گناہ نے اے تیری زندگی دے عیب نے جڑا چھپ چھپ کے گناہ دن رات کردہ رہے ہیں تے اگے گناہ واندہ انجام جہنم تے آگ نظر آ رہی ہے ہن تو جان تیرا کم جانے اساں تیریاں نیکیاں لیکن کمزور وہاں اتنی قوت نہیں آگ تم بچا لئیے ان اژدہاواں تم بچا لئیے اژدہا مزید قریب ہوئے ان دیاں ڈیکراں نکلیاں اٹھ کے بہ گئے تھر تھر کمبی جاندے نے تے نالے روئی جاندے نے نالے روئی جاندے نالے کمبی جاندے رو کے آندے میرے اللہ عرشاں والے ربا میری زندگی دے گناہ معاف کر دے آج میں خواب اندر جڑا منظر ویکھے یا اللہ میں پریشان ہو گیا میں نو معاف کر دے پہندہ تو میری سچے دل نل توبہ ہے قرآن اندہ فرمایا اللہ من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور رحیم سچے دل نال معافی منگی توبہ کیتی ہے خدا دی قسم اللہ پاک نے معاف کر دیتا آج دے بعد امام صاحب نے ایسا دل لگایا انہیں کئی حدیث دیاں کتاباں لکھ دیتیاں نے بہت بڑے چوٹی دے عالم دین جیندہ نام امام ابن قدامہ رحمت اللہ علیہ انج کر کے توبہ کر کے اللہ پاک نے رہنمائی کیتی ہدایت دکھائی حضرات میں عرض کرنا چاہنا معافیاں تساوی آج کہہ لو سارے مل کے رو کے رب دے اگے کہہ لئیے معافیاں دے کلمج پھر اللہ سونیا گل تینوں پسند تیرے اللہ سونیا
मुआफियां दे कलम च फेरे अल्लाह सोनिया गल तैनू ए पसंद तेरे अल्लाह सोनिया चंगा हाँ या मंदा हाँ आखिर तेरा बंदा हाँ आउंदे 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 हो गई मैं तू देर अल्लाह सोनिया पूरा रमजान कबूलियत दा वक्त हुंदा है हजरात दिने करो रात करो अल्लाह पाक मैनू ले गया जदों मैं गया ना मक्के खुदा दी कसम मैं देखया एक बंदा जेड़ा मुल्तजिम नाल चिमड़े है बैतुल्लाह दे दरवाजे दहलीज नू हाथ लाए ने रो के आंदा सुरैकी अंदर या अल्लाह मैं बहु गुनाहगार हां मैं बहु खताकार हां मैं बड़े वड्डे वड्डे पाप कीते ने या अल्लाह मैं को तेरी रहमत दा सहारा ए मेरे अल्लाह मैं को मुआफ कर दे या अल्लाह लोकां दे हजारां दर मेरा हिक्को दर रब्बा मैं पूरी जिंदगी शिरक काई नहीं कीता और गुनाह काफी ने अल्लाह मैं को मुआफ कर दे मैं को मुआफ कर दे खुदा दी कसम उस बंदे ने रो रो के इंज मुआफी मंगी मेरा दिल कह रहा सी इंज लगदा है इस बंदे नू जरूर रब ने मुआफ कर दे ते इधर मेरे कन्ना अंदर आवाज पई एक बीबी है नाले मुआफी मंगदी है ते नाले दहलीज नू हाथ ला के आंदी है मेरे अल्लाह मेरी औलाद नू सुख अता कर दे मेरी औलाद दे दुख दूर कर दे धियां पुत्रां नू इज्जतां दे दे खुदा दी कसम नाले मुआफियां मंगदी नाले औलादां लई दुआवां अल्लाह करे रब्बुल आलमीन सानू भी मुआफियां मंगण वाला मुआफियां तलब करन वाला बना दे रमजान दा महीने ते बड़ी तेजी नाल जा रहा है हजरात जिंदगी दियां बातां आइंदा साल पता नहीं मेरे तुहाडे नसीब अंदर है कि कोई ना कह लिया करो दुआवां अल्लाह पाक किसे दी कदी भी नहीं जे मोड़दा दो तीन जुमले पढ़ा मेरी तरफ देखना अल्लाह तेरी खुदाई विच कोई न हिस्सेदार हर शय पे तू कादिर सब तेनू इख्तियार इख्तियारात दा मालिक कौन है अल्लाह तेरी खुदाई रब्बा तेरी खुदाई विच कोई न हिस्सेदार हर शय पे तू कादिर सब तेनू इख्तियार तेरे बगैर अल्लाह मुश्किल कुशा न कोई हाजत रवा न कोई हाजत रवा न कोई हर कई दे डुबदे बेड़े हर किसे दे हर कई दे डुबदे बेड़े लांदा तू किनारे रब्बा तेरी खुदाई विच कोई न हिस्सेदारे उठ गां घोड़ा बकरी उठ गां घोड़ा बकरी मज कै कीती त्यारे दस कै बनाई धरती सूरज ते चन्न तारे नहीं बोले उठ गां घोड़ा बकरी मज कै कीती त्यारे दस कै बनाई धरती सूरज ते चन्न तारे फल फुल ते बाग बूटे फल फुल ते बाग बूटे खजियां ते अम अनारे दस कै बनाई धरती सूरज ते चन्न तारे अल्लाह तेरी खुदाई विच कोई न हिस्सेदारे मौला तेरी खुदाई विच कोई न हिस्सेदारे हर शय पे तू कादिर तेनू सब इख्तियारे हजरात मेरी तरफ वेखिया जे इन्हां बचपन दे अंदर स्कूल दियां किताबां उर्दू दे अंदर हजरात एक तुसां कहावत एक वाकया ते किस्सा बड़ी दफा सुनिया ते पढ़िया मेरी तरफ देखो ओ मियां एक दिन करन शिकार शिकारी अते विच जंगल दे आया हेठ दरख्त दी छां थले उस अपना डेरा लाया शिकारी हेठ उतों बाज
सियान बैठा विच विचाले आन बैठी एक घुगी हेटों शिकारी तकदा के तीर घुगी नू लावा उतों बाज उड़दा आया जे उड़े ते मैं घावा इतने ताई उस घुगी ने यारो अपना हाल रब नू सुनाया दरख्त विचों एक नांग निकल के तरफ शिकारी आया डंग लगाया उस जालिम ने नाल अजल कहर दे तीर जो छुट्टा वंजबाज नू लगा वेखो दोवें दुश्मन मरदे वेखो दोवें दुश्मन मरदे विच विचाले घुगी यारो रह गई नांग नरोई मारन वाले मर गए ने वाह कुदरत रब दी होई ते घुगी की आंदी है कम वक्त लोग जाहिल कम वक्त लोग जाहिल खैरान सद मरेंदे शारग जो तू नेड़े तेनू नहीं सदेंदे और घुगी कह रही है कम वक्त लोग जाहिल गैरानू सद मरेंदे शारग जो तू नेड़े तेनू नहीं सदेंदे भुलिया यार दर खुदा दा हो शिरक दा शिकारे रब्बा तेरी खुदाई विच कोई न हिस्सेदारे हर शै पे तू कादिर मौला तेनू इख्तियारे रब्बा तेरी खुदाई विच कोई न हिस्सेदारे मैं अर्ज कर रहा इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिगा फिर को हजरत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला नो बड़ी कमाल दर्जे दी है और तुहानू रवायत सुनान लगा हजरत अनस रज़ी अल्लाह हजरत अब्दुल्ला बिन मसूद बयान करते ने पहले बनी इसराइल कौम दा एक राहिब हजरात 60 साल इबादत करने वाला किन्ने साल 60 साल इन्हें मुसलसल इबादत की ते हजरात 60 सालों की इबादत एक पासे उनके गवांढ अंदर ना किसी बीबी ने डेरा ला लिया ते ओ नीचे उतरिया उन्हें 6 रात इस बीबी नाल गुजारियां किन्नियां 6 रात इस औरत नाल गुजारियां हजरात मेरी तरफ देखा जे बदकारी बुराई कर ली फिर इन्हों एहसास होया मैं ते गलती कर ली इतना बड़ा इबादत गुजार रब ना ताल्लुक ते बुराई दलदल अंदर उतर गया ये तू शर्मिंदा होके दौड़ पिया दौड़दा दौड़दा दूजी बस्ती अंदर गया हजरात शर्मिंदा बड़ा परेशान बड़ा है 3 दिन एक बस्ती अंदर ठहरिया रोटी नहीं खाऊंदा हजरात नींद नहीं आउंदी गुनाहां दी मुआफी मंगी जांदा है 60 साल इबादत करने वाला 6 रात हजरात किसी गैर औरत ना गुजार के बड़ा शर्मिंदा होया की करा 3 दिन परेशान ते शर्मिंदगी रोंदियां रोंदियां इहदे कोल खाना ते रोटी जमाए एक गरीब मिस्कीन आया आंदा रब दे नाम दा सवाल करना इन्हें अद्धी रोटी चुकी उस मिस्कीन नू दे दी ते दूसरा आ गया दूसरा टुकड़ा चुके हैं अल्लाह दी रज़ा लई दूजे मिस्कीन नू दे दिता बड़े मसूद बयान करदे ए नबी पाक ने गल्लां सहाबा नू सुनाइयां ए गरीबां मिस्कीनां नू खाना खिलांदा ते मौत आ गई इत्थे ही फौत हो जांदा है हजरात मेरी तरफ देखना अल्लाह पाक ने फरिश्ते भेज दिते ने इंदा हुण हजरात अमाल तराजू हो रहे ने 60 साल दी इबादत एक पलड़े अंदर पाई गई 6 रातां जड़ियां ने बुराई बदकारी कीती एक पलड़े दे अंदर डालियां गईयां हजरात 60 सालां दी इबादत इंदा पल्ला हौला हो जांदा है बदकारी ते गुनाह वाला पल्ला भारी हो जांदा है हुण दूजे पल्ले अंदर वो अल्लाह दी रज़ा लई सदका कीता है वो जड़ी नेकी ते मिस्कीनां नू खाना खिलाया उस रोटी नू डाल दिता
کیتا جاندا ہے خدا دی قسم گناہ والا پلہ ہولا ہو گیا صدقے والا پلہ بھاری ہو گیا کی مانی ایک تے نے اللہ پاک اگے شرمندگی نہ توبہ کیتی اور پھر رب تیرا اندر صدقہ کیتا اللہ پاک نے 6 راتاں دی برائی نو معاف کر دیتا ہے اللہ پاک نے معاف کر دیتا اسی طرح حضرات روایت اور سن لو حضرت میری طرف دیکھنا میرے پاک پیغمبر نے صحابہ نو کئی مرتبہ واقعہ سنایا کئی مرتبہ گلاں سنائیاں کہ بنی اسرائیل دے اندر ایک بڑا بندہ گناہگار خطا کار تے دولت پیسہ بڑا ایندا نام کفل ہے ایک دن ایک بی بی مجبور غربت دی ماری غربت دی ستائی ایک بی بی چھوٹے چھوٹے بچے نے تے بیوہ عورت سردہ سائیں خامد فوت ہو جاندہ ہے یہ مجبور تے غریب بی بی حضرات بچیاں نو کھلان واسطے کوئی نہیں کھان پین واسطے کرے کچھ نہیں کفل کو لائی آندھیے وے کفل میرے یتیمہ تے ترس کھال ہے کوئی آٹا دانا کوئی درم و دینار تعاون کر دے کچھ خدمت کر دے تے آندہ ہے نی بی بی ایک رات میرے نال گزار میں نو راضی کر میرے نال بدکاری کر لے تے میں تینو 60 دینار دے دیاں گا بی بی آندھی اللہ میری توبہ ایک غلط کم میں نہیں کرنا اللہ دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے وے کفل رب کو لو ڈر جا کیڑیاں برائیاں دیاں دعوتاں دین لگ پہ ہیں کفل آندھا پھر چلا جا چلی جا کچھ نہیں ملے گا بی بی پریشان ہو کے کرے آ گئی دائیں بائیں کوشش کی تھی یتیم بچیاں تے بچیاں لی کچھ نہیں ملیا حضرات غربت بھی بڑی عجیب چیز ہے اللہ کرے غربت اندر رب صبر بھی دے وے آمین کو حضرات ملک اندر کہت مچ گیا ہے خدا دی قسم پچھلے ہفتے خبریں سنیاں نے آٹے دیاں آٹا حاصل کرن لی لینا قطاراں دے اندر کئی بیبیاں فوت ہو گئیاں تے کئی بابے ڈگ کے فوت ہو گئے اللہ میری توبہ یا اللہ ساڑھے ملک پاکستان نو کہت غربت پریشانی دکھاں تو بچا لے آمین کو تے بی بی بڑی پریشان ہے غربت دی ستائی کوئی آٹا دان اناج کی تو نہیں ملیا تے بڑی پریشان ہے پھر مجبور ہو گئی یا اللہ انج دیاں بیبیاں دی مدد فرما انج دے بھائیاں دی مدد فرما جڑے مجبور نے جڑے غریب نے گناہ نہیں کرنا چاہتے تے لوگ انہاں دی مجبوری تو نجائز فائدہ اٹھاؤں دے میں یا اللہ انہاں مجبوران دی مدد فرما اپنے حال تے رحم کر انہاں دے حال تے رحم فرما اے بی بی بڑی کوشش کی تھی کچھ نہ لبیا پھر مجبور ہو کے بچے نکے نکے بلک دینے پہ امی بھوک بڑی لگی ہے کھانا کھلا دے نمائے بھوک نے تڑپایا کچھ کھلا دے ماں مجبور ہو کے پھر کفل کو لا گئی وے کفل میں مجبور ہاں نجائز فائدہ نہ اٹھا میرے تے ترس کھا لے تے میرے یتیماں دے منہ نو ویکھ لے کوئی آٹا دانا اناج دے دے حضرات رب دی قسم ہو بیبیاں جنہاں نو چند سورج نے چاتی نہیں ماری غربت دی ستائیاں عزتاں آبرو بیچنتے ہو بھی باہر آ گئیاں یا اللہ ایسے لوگاں دی مدد فرما حضرت جبرائیل نے بھی کیا سی یا اللہ میرا دل کردہ ہے جنہاں دی آمدن تھوڑی ہے خرچے زیادہ نے بندے خوددار نے جبرائیل دا دل کردہ ہے رات نو اناج دیاں بوریاں بھر کے انہاں دے گھران دے اندر رکھ کے آ جاؤں مجبور خوددار بندیاں نو جبرائیل نے بھی پسند کی بی بی پھر دوبارہ آ گئی کہ فلاندہ میری کوئی شرط ہے پیسے لے جا تے رات نو آ کے میری شرط پوری کر دیں ہوئی 60 دینار دیتے انہیں آٹا دانا لیا بچیاں نو کھانا کھلایا انہاں نو سمایا تے جڑی شرط طے کی تھی کفل دی طرف تر پئی نالے دل اندر روندی جا رہی ہے اللہ پاک نہ گلاں کر دی جا رہی ہے کفل دے کرے گئی دروازے بند کر لے بی بی کمبی جاندی ہے روئی جاندی ہے وے کفل اجے موقع ہی اللہ پاک کو یاد کر لے اے 5-7 منٹ 10 منٹ گزر جانے نے لیکن اللہ پاک دی عدالت اندر کیڑا منہ لے کے جانے اللہ پاک دی عدالت اندر کی جواب دینے
اے بڑا کبیرہ تے خطرناک گناہی بی بی کمبدی پئی ہے کفل ویکھ کے میرے آقا بیان کردے نے کفل منظر ویکھ کے حیران ہو گیا آندا بی بی تو پہلی مرتبہ جے گناہ کیتا ہی نہیں تو اتنی ڈری جانی ہے میں تے گناہاں دی دلدل اندر اتریاں دن رات رب دیاں نافرمانیاں کرنا وا میرا کی بنے گا بی بی دی کیفیت ویکھ کے کفل آندا ہے پیسے بھی لے جا اللہ واسطے تینوں آزاد کیتا معاف کیتا دعا کر دیویں گوائیاں دے دیویں میں تینوں ہاتھ نہیں لایا برائی نہیں کیتی پیسے دے دیتے سچے دل نہ رب کو معافیاں منگنا وا انہیں مسلح ڈالے ہیں وضو کر لے ہے ویکھن رب دی مدد کیویں آئی ایک بی بی نے حضرات انہوں بدکاری برائی تو بچایا ہے خود بھی حرام تو بچ گئی کفل نو بچایا پتہ لگے ہے اگر بیبیاں چاہن گناہاں تو خود بچنا چاہن تے مرد نو بھی یقیناً بچا سکدیاں نے بی بی چلی گئی انہیں دروازہ بند کر کے سجدے پہ گئے تے رو رو کے اللہ پاک کل معافی منگی جاندے یا اللہ میں تے گناہی بڑے کیتے نے میں بڑا خطا کار یا اللہ میں نو معاف کر دے عرشاں والے ربا میں نو معاف کر دے تیری ذات نو کوئی زوال نہیں انداز کی ہوئے گا رو رو کئی جاندے اے میرے اللہ تیری ذات نو کوئی زوال نہیں تے تو گجا میرا حال نہیں اے میرے اللہ میرے دن بھی جاننا ہے تے میری راتاں بھی جاننا ہے میرے حال نو جاننا ہے یا اللہ میرے دل دیاں گلاں بھی جاننا ہے تیری ذات نو کوئی سوال نہیں تے تو گجا میرا حال نہیں ساڈی دلی مراد عطا کر دے ساڈے معاف سارے گناہ کر دے آمین کو حضرات معافی منگن دا ناز ساڈی دلی مراد میری دلی مراد عطا کر دے میری معاف تو ہر ایک خطا کر دے ساڈے ہتھاں نو خالی موڑی نہ ساڈے دلاں دی آس نو توڑی نہ اسی ہور کسے در جانا نہیں تیرے باجو کوئی ٹکانا نہیں تو آکھیں ایسی غیر تھی نہ منگی میرے کلو منگدا نہ سنگی سانو ہور کسے در دی لوڑ نہیں تیرے در وچ ربا تھوڑ نہیں میری دلی مراد عطا کر دے میری معاف ہر ایک خطا کر دے اے معافیاں منگی جاندے معافیاں منگدا منگدا ایتھے ہی فوت ہو جاندے حضرات روح نکل گئی فوت ہو گیا میرے پاک پیغمبر نے فرمایا صبح دن چڑھے لوگ ویندے نے کفل دا دروازہ نہیں کھلیا اے لوکاں دیاں عزتاں دا لٹیرا گنہگار تے پاپی اجے بھوا نہیں کھلیا باہر نہیں آیا ایندا پتہ کرو کی بن گیا لوگ دروازے تے آئے تے اوپر موٹا کر کے لکھے ہے اور لوگوں اللہ پاک نے کفل نو معاف کر دیتا ہے رب نے کفل نو معاف کر دیتا لوگ دروازہ دیواراں پھلان کے آئے آکے ویندے نے کفل فوت ہو چکے ہیں کفل نو موت آ چکی میں عرض کرنا چاہنا لوگوں توبتن نسوہا انج دی خالص توبہ اللہ تیرے بوئے وچ بے کے رو لین دے کالا عمل مہنجوہ تھی تو لین دے جیڑے بوئے جاوے پاپی اگوں پولے باج دے پڑھ لو مارو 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 پیر خانے گج دے سانو اپنے بوئے وچ کھلو لین دے تیرے بوئے وچ بے کے اللہ رو لین دے او گناہگار پاپی آیا لکھاں جگہ مار کے سارے پاسے چھڑ تیری تیری دھار کے ہن ردی نہ درکاری لگے ہو لین دے
تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کتھے جاواں بوا چھڈ تیرا اے مالکا تیرے بنا میرا کون ہے سچے خالقا ربا تیرے تو علاوہ تے ساڈا کوئی خالق مالک ہے ہی نہیں کتھے جاواں بوا چھڈ کے اے میرے مالکا میرا تیرے بنا کون اے سچے خالقا مینوں اپنے بوئے وچ کھلو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اللہ من تابا وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما حضرات انسان نو اللہ پاک نے سمجھ بوجھ دیتی ہے پھر رہنمائی واسطے انبیاء بھیجے رسول اللہ دی تعلیمات رب دا قرآن میں پیش کر چکے ہیں غلطیاں ہو گئی ہیں مایوسی مت کرو سچے دل نہ توبہ کرو اللہ پاک کو گناہاں دی معافی منگو خدا دی قسم ایسا بندہ رب نو پسند بھی بڑا ہے اللہ پاک گناہاں نو نیکی اندر بدل دیندہ ہے ہر ویلے اللہ پاک سانو معافیاں دا طلبگار بنائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب